تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرفي الكساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن حاربهم وسلم لمن ظلمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا صلوات اللهم صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعادن الرسالة هم فاطمة سلام الله عليها وأبوها وبعلها وبنوها فقال جبرائيل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات اللهم صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم لا يتفرقوا فقال علي عليه السلام إذن والله فضنا وفاض شيعتنا ورب الكعبة فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم محموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته فقال علي عليه السلام
اذن واللہ فضنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات. تمام احباب اپنے اپنے مرحومین واسطے، بانیان مجلس اعداد جملہ مرحومین واسطے ایک مرتبہ سورہ الحمد، 3 مرتبہ سورہ قل هو اللہ دی تلاوت کرو. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہم صل علی محمد و آل محمد. اللہم صل علی محمد و آل محمد. اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد. اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا اللہ عظمت آل محمد الصلاۃ والسلام دا واسطہ میرے اللہ اس ماہ مبارک دیاں رحمتاں عظمتاں سعادتاں دا واسطہ کریم و مہربان خالق، حاضرین مومنین نے جو کچھ تلاوت کلام مجید پڑھی ہے اس دا ثواب، تلاوت حدیث کے سادہ ثواب، اس عزاداری سید الشہداء دا ثواب، شام دے وقت افطاری دا اہتمام ہونا نظر و نیاز دا اہتمام ہے، اس جمی اہتمام دا ثواب خدایا بانیان مجلس اعداد جملہ مرحومین بزرگان دے روحوں بالخصوص اور حاضرین مومنین دے جملہ بزرگان مرحومین دی روحوں بالعموم اس دا ثواب پہنچا. کریم اللہ عظمت آل محمد دا واسطہ اے عزاداری سید الشہداء اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرما. میرے اللہ عظمت آل محمد دا واسطہ بانیان مجلس اعداد اہتمام قبول و منظور فرما. میرے اللہ عظمت آل محمد دا واسطہ بانیان دے مال رزق بخت و اقبال دے وچ اضافہ فرما. میرے اللہ عظمت آل محمد دا واسطہ پریشان حال مومنین دیاں پریشانیاں فرما. میرے اللہ عظمت آل محمد دا واسطہ تنگ دست مومنین دے مال و رزق دے وچ وسعت و برکت پیدا فرما. میرے اللہ عظمت آل محمد دا واسطہ بے اولاد مومنین نو اولاد نرینہ عطا فرما. خدایا بالخصوص ساڑے عزیز محترم فیروز جعفری صاحب نو فرزند سہل عنایت فرما. میرے اللہ بیمار مومنین نو شفاء کاملہ و عاجلہ عطا فرما. بالخصوص اس بستی دے غلام شبیر قریشی صاحب مریضن، خدایا اس نو صحت و تندرستی عطا فرما. میرے اللہ حاضرین دا چل کے آیا پڑھن والے دی پڑھائی
میں بندہ ناچیز دی حاضری مہربان اللہ اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرما میرے اللہ جو حیدر قرار جس کی تے زمین تے آبادن انہاں دی عزت مال جان ناموس دی محافظت فرما ساڑے پیارے ملک پاکستان دی محافظت فرما ساڑے برادر ایمانی ملک ایران دی محافظت فرما خدایا ایران نو فتح و نصرت عطا فرما خدایا دشمنان اسلام دشمنان تشیع نو تباہ و برباد فرما امریکہ و اسرائیل نو طالبان و القاعدہ و لشکر جھنگوی نو تباہ و برباد فرما خدایا عظمت آل محمد دواستا پر آشوب دور ہے ظلم بھریا دور ہے خدایا سڑے وارث حقیقی خدایا امام عادل وارث کربلا وارث خون حسین منتقم آل محمد دا جلد ظہور فرما میرے اللہ بانیان دا صف عزا وچھایا قبول فرما خدایا جتنے مومنین نے اس عزاداری سید الشہداء دے وچ دامے در میں سخنے حصہ ملائے انہاں دے مال رزق بخت و اقبال دے وچ اضافہ فرما بالخصوص عزیز محترم فیروز جعفری صاحب دے مال رزق بخت اقبال دے وچ اضافہ فرما انہاں دے دینی دنیاوی نیک حوائج شریعہ پورے فرما خدایا ساڑے امام وقت دا جل ظہور فرما سانو امام زمانہ سرکار دا سچا نوکر بنن دی توفیق عطا فرما انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد علیہ السلام دے دشمن تے لعنات آل محمد دی ذات تے مل کے بآواز بلند صلوات پڑھو اپنے باہرویں آقا جی آمد و سلامتی واسطے اونچی صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اونچی صلوات ثم الصلاة والسلام علی ولیہ ومشیرہ وخلیفتہ وابن عمہ علی ابن ابی طالب امیر المؤمنین زینت المسجد والمنبر فاتح الوحد والبدر والحنین وبیر علم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین اونچی صلوات وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى قيام يوم الدين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم
کل عین باقیۃ فی یوم القیامہ الا عین بکت علی الحسین فہی ضاحکۃ مستبشرۃ بنعیمات الجنات صلوات۔ آباد و شاد رہو، سوائے غم حسین مولا دے دنیا دے ہر غم تو محفوظ رہو۔ خداوند متعال بانیان دا صف اعضا وچھایا قبول و منظور فرماوے۔ جڑے چل کے آئیو اللہ ہر قدم تے تواڑے گناہ معاف فرماوے۔ جڑے اجان گھران دے وچ بیٹھن انتظار وچ جو حال نہیں وینا، ہاں عزاداری حسین شروع ہو گئی ہے، خدا دی ذات انہوں صف آزاد اتے جلدی آون دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک تواڑے اور میرے اے قیمتی لمحات اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرماوے۔ خدا دی ذات سانو مظلوم کربلا دا صحیح عزادار بناوے، صحیح حسینی بناوے، صحیح جعفری صحیح شیعہ بنان دی توفیق عطا فرماوے۔ اللہ دی ذات ساڑے وقت امام دا جلد ظہور فرماوے۔ مجلس میں شروع کر دیتی ہے، میرے بعد مولا دے بہترین مداح شاعر اہل بیت برادر معظم زوار غلام عباس ظاہر صاحب او بھی تشریف فرماہن، بھائی بھی مولا دے ڈھیر سارے مداح خان پڑھانا لے انشاءاللہ پہنچ ویسن، جنہ جنہ دے مقدر دے وچھے ہاں او سنانا لے بھی پہنچ ویسن، پڑھانا لے بھی پہنچ ویسن۔ ذکر حسین کوئی مجمع دا محتاج نہیں۔ پیغمبر اسلام دا میں ایک فرمان تواڑے سامنے پڑھے ہے، اللہ دا سچا نبی فرمیندے، نبیاں دا سلطان، اللہ دا رحمت للعالمین نبی ارشاد فرمیندے، قیامت والے دن ہر اکھ روسی، چونکہ بڑا اوکھا دن ہونا ہے قیامت دا، 50,000 سال دا ایک دن، 50,000 سال دا ایک دن ہوسی، زمین مثل ترامبے دی ہوسی، یہ کوئی کسے دا مونس مددگار نہ ہوسی، اس عادل حقیقی دا دربار لگوئے ہوسی۔ اس دن اس وحشت ناک منظر نو ویکھ کے ہر اکھ دے وچوں آنسوں آوے سی، ہر اکھ رو پوسی۔ اللہ دا مقدس نبی فرمیندے، ایک اکھ نہیں رومنی، کیڑی اکھ جیڑی رنی ہے غم حسین وچ۔ جیڑا دنیا دے اتے مظلوم کربلا دے مسائب سندا، آل محمد دے دکھ سندا ہا، آل محمد دیاں تکلیفاں سندا ہا، پڑھانا لے مسائب پڑھ دیائیں، آل محمد دیاں مصیبتاں بیان کر دیائیں۔ انہاں مسائب نو سن کے اس مومن دی اکھ چوں آنسوں آویندا ہا، جدن قیامت والے دن ہر اکھ رو رہی ہو سی، اس دہاڑے غم حسین چ رومن والی اکھ مسکران دی ہوئی نظر آسی۔ تو عزاداری کوئی معمولی عبادت نہیں سمجھنا چاہیے، جتھے بھی عزاداری حسین برپا ہووے، اپنا کاروبار چھوڑ کے، آرام چھوڑ کے، گھر بار چھوڑ کے اس مجلس حسین دے وچ شرکت کرنی چاہیے، چونکہ جڑا ثواب اس مجلس حسین دا ہے، اس نو کوئی بیان بھی نہیں کر سکدا۔ اے جتنے قدم چل کے مومن مجلس حسین واسطے آندائے، اور او دے قدماں دے تلے جتنے ریت تے مٹی دے ذرات آندن، جی اللہ ملائکہ کو حکم دین دے، میرے اس بندے دے نامہ اعمال وچ انہاں دی مقدار دے برابر نیکیاں درج کر چھوڑو تے گناہ مٹا چھوڑو۔ تو لہٰذا یہ مجلس حسین
شغل نہیں، تماشا نہیں، دماغی تفریح دا مقام نہیں، چسکے دا نام نہیں مجلس حسین جو فلانا پڑھسی بڑے قصیدے پڑھ جائے بڑی اچھی سورس اس نو ون کے سنسنا مزہ آوے سی۔ اے حسین دی مجلس چسکے تے مزے دا نام نہیں جو اساں چسکے دے واسطے آوائیں، چونکہ محسن انسانیت حضرت امام حسین علیہ السلام بھرا گھر لٹایا ہے اللہ دے دین واسطے، اپنا سب کچھ قربان کیتس، اپنے بیٹے قربان کیتس، اپنے جوان بھرا قربان کیتس، 6 مہینے دے صغیر پتر قربان کیتس، اپنی دھیاں بھیڑی دے پردے قربان کیتن، بطول دے پتر نے اللہ دے دین واسطے۔ تو ذکر حسین نو شغل نہ بڑھاونا چاہیے، اگر کوئی شغل بڑھے سی اور تماشا بڑھے سی تو اس دوتے اللہ بھی لعنت کر دے اور اللہ دے ملائکہ بھی ایسے بندے دوتے لعنت کر دے۔ تو ایک اسے تے نیک منت احسان علی گل نہیں جو ویسائیں فلانے مجلس کرائیے تے ون کے شامل حسین او دوتے سڑا احسان لگوے سی جو میری مجلس دوتے آئیں، نہیں بلکہ اپنی عاقبت واسطے آونا چاہیے جی، اپنی آخرت دی نجات واسطے آونا چاہیے۔ یہ ذکر حسین کوئی صرف ایسا نہیں منائیں دے، کائنات دا ذرہ ذرہ مظلوم کربلا دے غم میں چرنا ہے، اللہ دے ملائکہ اس عبادت شامل ہوندن۔ اور جس وقت مجلس حسین سن کے وہ ملائکہ ویندن نہ واپس عرش دے اٹھے، باقی ملائکہ انہوں نے دے دن اور انہوں نے کولو بہت سونی خوشبو آ رہی ہوندی، وہ پوچھ دن کہ اے خوشبو توانو کتھوں حاصل ہوئی ہے، اے خوشبو توانو کتھوں ملی ہے؟ وہ ملائکہ دسیں دن فلان جگہ دیتے فلان مومن نے مظلوم کربلا محسن انسانیت حضرت امام حسین علیہ السلام دی صف ادا بچھائی آئی تے اساں اتھے گئے ہیں، مجلس حسین سن دے رہے ہیں، اس صف ادا دے اتھے بیٹھے رہے ہیں، مجلس حسین مک گئی ہے، ہر کوئی واپس چلا گیا ہے، اساں بھی واپس آ گئے ہیں۔ اے خوشبو سانو اس مجلس حسین دے وچوں نصیب ہوئی ہے۔ تو اس واسطے یہ کوئی معمولی عبادت نہیں، بہت بڑی عظیم عبادت، بس ہے کوئی مسئلہ نہیں، زندگی دراز اللہ پاک تو آباد و شاد رکھے، کوئی معمولی عبادت نہیں، بہت بڑی عظیم عبادت ہے، اور اس نو عبادت سمجھ کے آئے کرو، صرف کسے تے احسان لاون دے واسطے نہیں، بلکہ گھروں اس نیت دوتے ٹریا کر جو کربلا دے میدان اچ بہت بڑا نقصان ہویا ہے رسول دے پتر دا، اللہ دے دین دے واسطے بطول دے پتر دے 3 دنوں سے جوان ٹر دے رہے کربلا دے نینوا دے وچ، اس دیاں بھیڑی تے دھیاں نو مکان کہیں نہیں دیتی، پتران دی بھیراوان دی مومن کرائی مجلس حسین ونیاں اپنے وقت دے امام نو اس دے مظلوم ڈاڈے دی مکان دے آوان، اپنے وقت دے امام نو اس دیاں مظلومہ ڈاڈیاں پرسہ پیش کراواں، اللہ جان دے وجدن اس نیت دوتے آسیں کبیرہ کبیرہ گناہ دھوپ ویندن غم حسین رچ رومن نال، یقیناً مخصوصی دے ایامن ہر بندے مختلف مقامات دوتے حاضریاں دیونیاں، میں بھی 2 جگہ دوتے حاضر ہومنا ہے، میرے بھائی نو بھی یقیناً بھائیاں جگہ دوتے ونجنا ہو سی، اس واسطے ساڑا کام تا پہنچ وینا سا ٹائم نال آ گئے ہیں، بانی دا کام صف ادا بچھاونا،
ہاں سنن والے نوں ہی چاہیے جو او کاروبار چھوڑ کے صف آزاد اتے آ ونجے مظلوم کربلا دے ذکر دے وچ آ ونجے اس عزاداری دا پتہ لگ سی موت دے ٹائم جدن آخری وقت ہوندا ہے ہر کوئی کھڑو تو ہوندا ہے اولاد بھی کھڑی ہوندی ہے رشتہ دار بھیڑا بھرا دوست احباب اوکھا ویلا ہوندا ہے ہر کوئی پریشان ہوندا ہے یہ مومن دی ایک کیفیت دیکھ کے سجن پریشان ہوندے اس دی کوئی امداد نہیں پہ کر سکدے ہوندے ہاں اس سے لے تینوں پتہ چل سی جو اکبر دے بابے دی عزاداری دا مینوں فائدہ کتنا ہو جائے اس ذکر دا اس عزاداری دا اس مجلس دا قبر دے وچ پتہ چل سی جدر سارے سجن ہزارہ من مٹی دے وزن دے تلے دفن کر کے ٹر ویندن اولاد ہی گھر لگیے ویندی بھیرا بھی لگے ویندے راندن ہاں ہزارہ من مٹی دے وزن دے تلے کلا ہوندا ہے بندہ ہاں تے پہلی رات آندیے ہاں اس مومن دے قبر دے وچوں ایک رومن دی آواز بلند ہوندی ہے قبر روشن تے منور ہو ویندی ہے پہلے آندھا ہوندا ہے لیکن یکدم قبر روشن ہو ویندی ہے ادھارا ختم ہو ویندا ہے اور ایک رومن دی آواز آندی ہے اے مومن عزادار پوچھ دے کون ہے میرے اتے اس اوکھے ٹائم وچ روون والا مینوں تا اولاد ہزارہ من مٹی دے وزن دے تلے دفن کر کے ٹر گئی بھرا ٹر گئے رشتہ دار ٹر گئے دوست ٹر گئے ہاں مینوں کلا چھوڑ گئے اس تنہائی والے مقام دے اتے میری غربت تے میری بے کسی تے میری تنہائی دے اتے میری قبر وچ روون والا کون ہے اس لے ڈکھا وین آندا ہے گھبرا نہیں ہو میرا ماتمی عزادار مینوں سنان میں تیرا مرشد حسین تو دنیا دے اتے روندا میں میرے ڈکھاں نو یاد کر کے پڑھن والا پڑھدا مصائب میرے اکبر دی جوانی نو یاد کر کے روندا میں میرے عباس علمدار دے کٹے بازواں نو یاد کر کے روندا میں میرے 6 مہینے دے صغیر دی تس نو یاد کر کے روندا میں میرے پردے داراں دے اوکھے سفراں دے اتے روندا میں آج میں تینوں اتھے روون آ گیا جتھے تینوں روون والا کوئی نہیں قیامت دے دن پتہ چل سی پریشان کھڑو تو سی مومن اس پریشانی دی حالت ایک اللہ دا ایک ملک آسی اس پریشان حال مومن دی سجی ہتھیلی دوتے ایک ڈبی رکھسی اور آکسی پریشان نہ ہو اس ڈبی دی قیمت انبیاء جو کولو کرا اس ڈبی دے وچ ایک قیمتی موتی ہو سی ہاں آسی جناب آدم دی خدمت اللہ دا نبی اس موتی دی قیمت رو پوسی اللہ دا نبی فرمائے سن بڑا خوش نصیب ہے بڑا باعظمت انسان ہے ہاں اس موتی دی قیمت آخری نبی دے بغیر بیا کوئی نہیں کر سکتا نبیوں دے سلطان دی خدمت چاسی کائنات دا رحمت للعالمین نبی موتی دیکھ کے رو پوسن فرمائے سے بڑا قیمتی موتی ہے تو بڑا باعظمت انسان ہے تیرے بلند بخت ہیں بڑے مقدران ہیں تینوں یہ موتی نصیب ہو جائے اس موتی دی قیمت میرا بھائی ابن ابی طالب کرے سی امام ناسی مولا امیر دی خدمت دیکھے سی موتی میرے آقا دی داڑی ہنجو نال پسوے سی اکھاں دے وچوں آنسو آوے سن فرمائی سن بڑا قیمتی موتی ہے یہ موتی دے میرے بیٹے حسن نو میرا بیٹا حسن لے ویسی دعا جہانہ دی پاک سین میری عالمہ غیر معلمہ سین اس دی قیمت محمد دی طاہرہ دی کرے سی مولا حسن لے حسن خاتون جنت سین اس موتی نو دیکھ سن
روپو سن تے فرمائی سن حسن بیٹا اس دی قیمت حسین دے بغیر بیا کوئی نہیں کر سکتا. آسی مظلوم کربلا دی خدمت اچ زخمہ چوسن زخم تلواراں دے زخم نیزیاں دے زخم پتراں دے زخم بھیراواں دے زخم اے پیش کرے سی میرے آقا دیکھ سن اس موتی نو بطول دا پتر رو کے آکسی مڑا اللہ اس میں نو جڑدا نہ ڈٹھا میں 28 رجب نو چھوڑے مدینہ میرے نال آئین میریاں پردادار دھیاں پردادار بھینی میں اوکھے سفر کیتن میں نو حج کہیں نہیں پڑھان دیتا میں کربلا آیا میرا 3 دن پانی بند رہا ہے 10 محرم دے دینوں میرے باغ تے لٹ پئیے میرے پتر مارے نے میرے بھیرا مارے نے میرے جوان مارے نے میریاں بھینی نو بازاراں درباراں چلائے گئے اس میں نو جڑدا نہ ڈٹھا میری شہادت دے بعد 1400 سال گزر ونجن دے بعد جتھے سندا مجلس دا اعلان چھوڑ دیندہ کاروبار آباندہ مٹی چے پڑھن والا پڑھدا مسائب میرے دکھانو یاد کر کے روندا میں حسین ابن علی اس دی سفارش کرے نا میرا اللہ جو گناہ معاف فرما اے میرا ماتمی تے عزدار ہے کیڑا خوش نصیبی و بندہ ہاں جیندی سفارش رسول دا پتر پیا کریں دائے جیندی سفارش محسن انسانیت اس واسطے معمولی نہ سمجھ جتنے آ گئے ہو تیرا آ ونجنا ہی کافی ہے ضروری نہیں آکھی چوں آنسو آوے اے ایک آنسو دا آ ونجنا پوری زندگی دے گناہ مٹا چھوڑیں دے آنسو نہیں آیا روان دی شکل چا بنائیس من بقا للحسین او ابکا او تباکا فواجبت لہم الجنہ نبی اللہ فرمائیں دے جڑا بندہ میرے بیٹے دے غم میں روے رواوے رومن دی شکل چا بناوے تاں بھی جنت واجبے عبرت دا کٹھو اے حسین اللہ میری حاضری قبول کرے توڑا ٹورایا قبول کرے اس مقام تیا بہنا بھی عبادت ضروری نہیں تو چیاں کو کا مار کے روئیں مجمع زیادہ ہوئے تینو مینو کے پتا کی میں اجڑیاں نبی دیاں دھیاں اوہ اللہ تیرے پردے سلامت رکھے بڑا مظلوم اے حسین ایڈا غریب ہے جندی ناشت جندیاں دھیاں نو کہیں نہیں روان لیتا جندیاں بھیڑی شام توڑی سکھ دیاں گئیاں جو بھیران روائیں ایڈا مظلوم ہے تے ایڈا غریب ہے او جندی ناشت ترائے دیاڑے دھوپتے پائی رہی ہے بس کو جملہ چا سون میں بھائی نو وقت دے ماں وقت اجازت نہیں نیندہ میں آپ ہی پہنچنا ہے ایڈا غریب ہے جندی ناش ترائے دین دھوپتے پائی رہی ہے وسط علاقے دے لوگ بیٹھے ہو کوئی ہو جیا گھر نہیں جڑا موت تو خالی ہوئے ہر کہیں ٹرنائیں کئی ٹر گئیں جدن کہیں دا کوئی ٹر ونجے وارس غسل دیں دل قیمتی کفن دیں دل ہر جاتے جنازے دا اعلان کریں دل رل وسدے آن دل جنازے شامل ہوں دل عزت نالو دی قبر تک میت پہنچیں دل عزت نال دفن کریں دل او سیداں او غیر سیداں او اساں وجرونے آئے جدی لاش ترائے دیاڑے کربلا دے ٹبیاں چ پائی رہی
کر میرے اتے سوال ترائے دہاڑے جو گزر گئے کیوں دفن نہیں ہویا حسین دفن وارث کریں دل وارث تب بچوئی نہ گیا بچیا تہی کو سجادہ جڑا پھوفیاں نال ٹر گیا شام باقر دا سن چھوٹا اتریے دیاڑے بنی اسد قبیلے دیاں عورتاں گھروں ٹریاں انہاں دے ہتھاں دے وچ برتن آئل اے ٹریاں فرات تو پانی بھرن واسطے جوان آؤ انہاں دا گزر ہویا ہے مقتل چوں ڈٹھا نے ضعیفہ پردادار بی بی ہے جہندے سر تو چادر ڈھلی ہوئی ہے جیڑی لاشا چو ماتم ودی کریں دیئے آجی میں تاجاو کھا پا لیا حسین تیرا وال ترٹ ونیا میں سارا سارا دے رواں اجرکم اللہ ایڈے ڈکھے وائن آئینا اورتا پانی نہیں بھریا انہاں برتن سٹ چھوڑیں جوانا بزرگاں دائیں ٹور پائیان نیڑے پاسے محمد دی دھی دے وائن آئین نیڑے آؤ کیا جن میں بھی تیرا کون مویو میں بھی آجیے میرے موئے نہیں میرے شہید میں شہید اعظم دی ماں ہوں میں بھی آجیے سارا میرا سرمایہ اے بچڑے میرے مارن مہمان میرے مارن میں بھی آجیے جوان میرے مارن آئیں بھی اللہ واسطے ڈھسات سی تمہیں کون میں بھی آجیے ڈھسو کلمہ کہندہ پڑھ دیا ہو میں بھی کلمہ تھا مدینے آلے محمد پڑھ دیا ہے جدنا کھانے مدینے آلے محمد کلمہ پڑھ دیا ہے اس سے لے بھی آجیے سنانو توڑے نبی دی دھیا میں اجڑ گئیا میرے بچڑے دی لاش دھوپتے پئی ہوئی ہے کہ او پویا توڑے مرد لگے آوینا میرے غریب بچڑے نو دفن چکرنا میں جنت دی زامن بن ونجا میرے پاس سے آمن آلے نو خیال کرنا چاہی دائے احترام ہوں دائے مسائب دا اللہ جان دائے جڑن ایڈے اوکھے کیتے نے ایڈے اوکھے وین آئے اس سے لے پانی نہیں بھرے آورتا انہاں واپسی دا ارادہ کیتا ہے برتن سٹ چھوڑے نے او میری قوم دا غیرت مندہ تیرے روان تے پابندی کوئی نہیں راج راج کے ماتم کیتا کر راج راج کے جلوساں شرکت کیتے کر اے کربلا پہلا ماتمی جلوس ہے جڑا گھران دو ماتم کریں دو یا ٹرے آئے سرا تو چادران لتھیوں آئے آجی آئے ہائے غریب ہائے مسافر ہائے او نبی دی محردہ سوار آخری لفظ موقعی مجلس دعا منگی کر شالا کہیں دا کوئی وارث ہوئے انہاں دے مرداں دی دید پئیے اپنیاں عورتاں دے سراں تو ڈھلیوں یا چادراں نظر آئیاں نے ایک بائنوں آدن تلواراں لائے آؤ غیرت دا معاملہ ہے اے بنو اسد دے مرد تلواراں لائے کے نکلیں عورتاں جیان منت کریں نہیں آئے تلواراں رکھو چاہ انہا لاشاں نبی دی دھی دیوال کھلے ہوئے حسین دی لاش دھوپتے پئی ہوئی ہے نبی دے بچڑے نو دفن کرن آلا کوئی نہیں ہے اے بنو اسد دے مرد آئین لاشاں دی پہچان نہیں پئی ہوندی میرے تے سوال کر کیوں پہچان نہیں ہوندی پہچان ہوندی ہے کوئی سنال ہوئے
سارتا نال کوئی نہ آئے سارتا پہلے شامی لائے گئے آئے آدھے ناؤ دفن کریے قبیلے دا بزرگے چٹی داڑیے آدھے انجے نہ دفناؤ میں دے نانے کولوں سنیا نبیان دے سلطان فرمایا جیڑا میرے پتر حسین دے روزے دی زواری تے آسی اللہ 90 حج دا ثواب عطا کرے سی قیامت توڑی ہر ملک دا زوار آمنا ہے عورتاں مرد آمنے نہ پہلے لاش پہچانو آدھن پتہ نہیں لگدا غریب دا سر نال کوئی نہیں آدھا جاؤ رل کے دعا منگ دے آئے او جوانا بزرگاں کربلا دے صحرائے چنہ دعا دے ہاتھ بلند کیتے آدھن میڈا اللہ تینو حسین دی غربت دا واسطہ ہے تو نسا انہا چو حسین کیڑا ہے انہا چبا سلامدار کیڑا ہے انہا چو حسین دا سونا اکبر کیڑا دعا لائی مکی زنجیران دے چھنکار دا آواز آیا ہے او ڈٹھا نے 22 سالان دا ضعیف جیندی جھکی ہوئی کمارے جیندے گالے چو وزنی تاؤ کے او جیندے ہتھ کڑیاں پیران چ بیڑیاں سجاد اٹھائیں جھڑل او جتھے غریب بابے دی لاش آئی کہیں ایلے سجیوں گل چم دل کہیں ایلے کھبیوں گل چم دل آدل بابا میں جلاؤں میں بابا میں تیڑا وڈا پتر آئے او بابا تینو قیمتی کفن دے بابا میری مجبوری بن گئی ہے تیتھے آخری ضرب چلی ہے او بدماش میرے خیمے آ گئے میری پھوپھیاں دے برکے لوٹ لینے علی لعنت اللہ علی آجائہم مجمعین ملعونین اللہم صلی علی محمد